أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب ارحمهما كما ربياني صغيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم رب زدني علما، اللهم رب زدني فهما، اللهم رب زدني عملا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. کر غور تو ہتھ دیاں انگلیاں تے، کر غور تو ہتھ دیاں انگلیاں تے، ہر ایک وچ فرق ضرور ہے. ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور تے کوئی ترسے تن دیا کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور. ایک گل نو یاد تو رکھیا بد، ایک دن مرنا ضرور ہے. مختصر حمد و ثنا تو بعد لا تعداد درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء سرور کائنات سرکار دو عالم شفیع المذنبین رحمت للعالمین. میرے اور تساں دے دلاں دی بہار مکی مدنی سرکار سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے کہ اس رب دی توفیق خاص نال اس مقام تے جمع ہوئے ہیں. اللہ میرا اور تسا سارے آندہ اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. عزیزان محترم سامعین کرام اور سامعات، اے مالک کائنات دا عظیم ترین فضل ہے کہ اس رب کائنات نے سانو انسان بنا کر کے دنیا تے بھیجیا. حضرات دل قدر
انسان دے دنیا تے آن تو بعد اللہ تعالیٰ نے اس انسان نو کئی ایک رشتیاں دے اندر تقسیم کر دیتا. کتے انسان دے ماں باپ والا رشتہ، کتے انسان دے میاں بیوی والا رشتہ، کتے بہن بھائی والا رشتہ، اولاد والا، اور کتے اللہ تعالیٰ نے رشتہ دار عطا کیتے. اور خالی اللہ تعالیٰ نے اے رشتے عطا نہیں کیتے بلکہ انہاں رشتیاں نو نبھان دا طریقہ بھی اللہ نے سانو قرآن و حدیث جو دسیا کہ کائنات دے لوگو اگر قرآن تے حدیث دے مطابق زندگی بسر کرو گے تے کدے بھی زندگی چ پریشان نہیں ہوو گے. تے ذرا کو تسی پٹری تو ہٹ جاؤ گے تے تواڈے دن بھی پریشانیاں اندر، راتاں بھی پریشانیاں دے اندر گزرن گیاں. اور سب تو پہلے اگر اللہ نے اس کائنات اندر کوئی رشتہ بنایا ہے تے او میاں بیوی والا رشتہ بنایا. سب تو پہلا انسان دا رشتہ اگر بنے ہیں تے میاں بیوی والا رشتہ بنے ہیں. باقی رشتے سارے بعد اندر بنے. اللہ اکبر اللہ. تے آئیے میاں بیوی دے چند ایک حقوق جڑے اسی انہاں تو دور جا چکے ہیں، جدی وجہ تو ساڈیاں لڑائیاں تے جھگڑے ختم ہون دا نام نہیں لے رہے. کر سو وہ پہلا تھوڑا جا کٹ کرو، ہاں جی تھلے جان. جدی وجہ تو ایکو درہ کٹ کرو. جدی وجہ تو یہ ساڑھے معاشرے دے اندر بربادیاں ہی بربادیاں نے. آؤ اگر اسی اسلامی طریقے دے مطابق زندگی بسر کرنا سکھ گئے تے انشاءاللہ یہ ساڑھوں زندگی بسر کرن دا طریقہ تے والا جائے گا اور پریشانیاں مک جان گیاں. آئیے توجہ کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آوے درود محبت نل پیار نل پڑیا کرو. جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات تیزی وقار غور کر دے جانا، ذرا توجہ کر دے جانا. کائنات دے رب نے سب تو پہلا کائنات اندر اگر کوئی انسان بنایا انہاں دا نام حضرت آدم رکھے اللہ تعالیٰ نے. تے حضرت آدم پوری انسانیت دے باپ بن گئے اور حضرت آدم پہلے نبی کائنات اندر مبعوث ہوئے نے. اللہ کو اکبر جدو آدم آئے نے تے دنیا تے کوئی انسان نہیں. پھر حضرت آدم علیہ السلام دی کھبی پسلی دے وچوں اللہ تعالیٰ نے ساڈی ماں حوا نو پیدا کیتا. سب تو پہلا رشتہ جڑا آسمان تے بنیا او میاں بیوی والا رشتہ بن گیا. آدم تے اما حوا زندگی بسر کرن لگ پے، جنت تے میوے کھان لگ پے، جنت دی جنابے آراشتہ سامان بن گئے اور محبت تے پیار تے اللہ دیاں رحمتاں سمیٹن والے بن گئے نے. بعد اندر اللہ تعالیٰ نے انہاں دعاں جیاں دے وچوں دعاں اس جوڑے دے وچوں اللہ تعالیٰ نے نسلوں پیدا فرمایا. اللہ اکبر. حضرت آدم دے پہلے دو بیٹیاں دا ذکر قرآن پاک اندر آمدا ہے جنہاں نے آپس اندر لڑائی کی تھی. ایک دا نام حابیل تے ایک دا نام قابیل. اللہ اکبر. پتہ اے لگیا کہ سب تو پہلا رشتہ میاں بیوی والا دنیا تے آیا. او دے تو اللہ تعالیٰ نے پھر نسل پیدا فرمائی تے نال ہی سورہ
النساء دے اندر اللہ تعالی فرماندے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ اکبر اللہ فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا اللہ پاک فرماندے نے کائنات دے لوگو اے لوگو اللہ تو ڈر جاؤ جنہیں تانوں ایک جان تو پیدا کیتا ہے باپ اندر تہاڈا جوڑا جوڑا بنا دیتا ہے ڈر جاؤ اس رب دے کولو اس پروردگار دے کولو ڈر جاؤ پھر تہاڈے وچوں اللہ نے کئی مرداں نوں پیدا کیتا باپ اندر کئی نسلاں دنیا تے اندر آئیاں نے اللہ اکبر اللہ آئیے توجہ کر دے جانا غور کرنا ذرا حضرات دی وقار میں قربان جاواں اللہ دے قرآن دا ایک اور مقام سورہ روم ہے 21واں پارا فرمایا بسم اللہ الرحمن الرحیم ومن آیاتہ ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیہا کی معنی تے کی مطلب اللہ فرماندے نے اے اللہ تعالیٰ دیاں نشانیاں نے کہ اللہ تعالیٰ نے دنیا دے اندر تانوں جوڑا جوڑا بنا دیتا ہو تاکہ تسی ایک دوسرے تو آرام حاصل کرو جوڑا جوڑا اللہ تعالیٰ نے بنایا ہو اور فرمایا تواڈے درمیان محبت پیدا کر دیتی اللہ تعالیٰ نے اللہ نے رحمت محبت تانوں پیدا کر دیتی ہے اللہ کو اکبر اللہ کائنات دے لوگو اے رشتے اللہ سمانا تے بناندا ہے ہن گل سوچن والی تے سوچ کے تے سمجھن والی کیڑی ہے اللہ کو اکبر اللہ سانوں کی کرنا پوے گا ماں باپ دا سب تو اول حق وے اپنے بیٹے بیٹی دا رشتہ کرن لگن تے اچھی طرح انہوں ٹٹولیا کرن تے انہوں دیکھیا کرن کہ اسی جتھے اپنی بیٹی دا نکاح کرن لگے او اس حق اندر ٹھیک بھی ہے کہ نہیں ٹھیک ہے اسی اپنا بیٹا جتھے دین لگے او ساڈا بیٹا اوتھے ٹھیک رہے گا کہ نہیں رہے گا میرے آقا فرماندے نے تین چیزاں دے مد نظر رکھ کے بیٹی دا رشتہ کیتا جاندا ہے پہلا دولت ویکھی جاندی ہے پھر اس عورت دا حسب نسب تے خاندان ویکھیا جاندا ہے اللہ اکبر اللہ اکبر تے حسن و جمال ویکھیا جاندا ہے اور فرمایا پھر اس عورت دا دین ویکھیا جاندا ہے چار چیزاں ویکھیاں جاندیاں نے اللہ اکبر اللہ کائنات دے لوگ مال و دولت حسب نسب تے حسن و جمال اور دین ویکھیا جاندا ہے میرے آقا فرماندے نے بہترین لوگ نے کامیاب کہ جڑے عورت نال نکاح دین دی بیس تے کردے نے کہ قرآن دی حافظت تے چلو اینو گھر لے آئیے کی ہویا جو ماڑے گھر دی بچی ہے کوئی گل نہیں ساڈے گھر وچ آ کے دین پڑھائے گی بچیاں نو تے سانوں بھی قرآن دیاں باتاں سکھائے گی اللہ اکبر اللہ تے اگر بیٹا عالم دین لب جائے اس تو ود کے ہور کی چاہیدا ہے او پاویں کمان والا کوئی نہیں پاویں ماڑے گھر دا غریب خائے لیکن اللہ تے اللہ دے رسول دے احکام نو اگے پہنچان والا اس خامن دا انتخاب تو کر لے اے میری بہنا اللہ تینوں دنیا تے آخرت دی عزت عطا فرمائے گا پھر تیری ساری زندگی بہتر گزرے گی اگر دین پڑے ہوئے دونوں گھر وچ آ جان گے پھر میاں بیوی دیاں لڑائیاں مک جان گیاں ختم ہو جان گیاں ہن ویکھو بنیادی گلاں کر لئیے اسی جدے شادی کرنے آؤ شانتی دی پہلی رات نو اسی رسم
हिना दा नाम देने मेहंदी वाली रात आ जाती है। उस रात नूं ही कंजर नचाए जाते ने, ढोल टमके बजाए जाते ने और जनाब तरह तरह दियां रस्मां कीतियां जांदियां ने। ओ देख जिस शादी दी बुनियाद इस्लाम दे खिलाफ है, ओ जिस शादी दे अंदर अल्लाह ते अल्लाह दे रसूल दियां नाफरमानियां एक रात पहले ही शुरू हो गई ने। दसते सही और रिश्ता किवें दे अंदर सुकून आ सकदा है, किवें दे अंदर मुहब्बत आ सकती है, आना रिश्ते किवें करीब ने। मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक पक्के जे रंग दा सहाबी सैयदना जुलैबीब रज़ी अल्लाह तआला मेरे पैगंबर दे कोल आए, अर्ज़ां कीतियां या रसूल अल्लाह मैं शादी करना चाहना वा। मेरे आका फरमांदे ने कोल कुछ है कि नहीं है, महबूबा कुछ भी शै कोई नहीं कोले, मेरे को एक चादर मौजूद एक छल्ला मौजूद है। फरमाया जा फुला कर दे अंदर माली दा घर, ओ पोतिया में पानी लगाने वाला दरवाजे पे दस्तक दे और जाकर के क्या मैं तुम्हारी बेटी नाल निकाह करना चाहना। हजरत जुलैबीब निकले ने ते जाकर के दरवाजे पे दस्तक दी है। देखो निकाह किड्डे आसान ने ते हुण असीं किन्नियां मुश्किलां पैदा कर दित्तियां। दरवाजे पे दस्तक दे दी, अल्लाहु अकबर, मां बाहर आई है ते बाप बाहर आया है। कहने लगे जी जनाब की गल है? कहंदे ने मैनू अल्लाह दे नबी अलैहिस्सलाम ने भेजिया, मैं तुहाडी बेटी नाल निकाह करना चाहना वा। मां बाप दा जवाब सुन लो। कहंदे ने असीं अपनी बेटी नाल मशवरा करके दसां ते धी अंदर सुन रही सी अल्लाह जिहदियां नेक बेटियां अता फरमाए ते जेहड़ियां नेक बेटियां नेकी भुल चुकियां ने अल्लाह उन्हां नूं हिदायत अता फरमाए। धी अंदर सुनदी पई सी, वो जल्दी दे नाल बाहर अपने वाले बहन को लाई और आ करके कहंदी है की गल बन गई? कहन लगे पुत्र धीए ए नबी पाक दा परोना आए, असीं तेनू पुछ के मशवरा करके करने। ते बेटी को कहंदी है अब्बा जी गल सुनो, मां जी गल सुनो, ओ जिन्नू भेजने वाला जन्नत दा परोना है, ओ जिन्नू भेजने वाला नबी रहमत है, ओ बंदा कदे गलत नहीं हो सकदा, चाहे रंग दा काला चाहे माड़ा चाहे गरीब। ऐ मेरे बाले बहन मैनू रिश्ता मंजूर है क्योंकि नबी पाक ने रिश्ता भेजिया है। अगर दीन दी बेस ते रिश्ते कीते जाएंगे तो लड़ाइयां ते चांस कम हो जाएंगे। अगर दीन दी बेस ते रिश्ते कीते जाएंगे तो फिर नचाकियां नहीं होणगियां, फिर साडे घरां दे अंदर प्रॉब्लमां नहीं आणगियां। सोहणिया सुन ते सही जरा मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों शादी हो जावे ना अल्लाह फरमांदे ने हुन्ना लिबासुल लकुम व अंतुम लिबासुल लहुन्ना। ऐ मर्दो तुसी औरतां दे लिबास हो, ऐ औरतों तुसी मर्दां दियां लिबास हो। अब तुसी एक दूजे दे सुकून वास्ते पैदा कीते गए हो, एक दूजे दी राहत वास्ते पैदा कीते गए हो। बंदा थकिया टुटिया घर विच आवे और अपनू आंदे सिर ते पट्टी नहीं बननी चाहिए बल्कि आहलन व सहलन मरहबा कहना चाहिए। जिवें तू अपने वीर दे आया इस्तकबाल करनी है, कभी खामद दे आया इस्तकबाल करे ते अल्लाह दी कसम तेरा कर जन्नत बन जाए। और जिवें तू अपने वीरे नू आहलन सहलन ते वेलकम कहनी है, जो कभी अपने खामन दे पैरों थले पत्तियां फुल्लां दियां बिछावे। हाँ खाए वक्त बड़ा दूर जा चुकी है, हुण ये वक्त लिहान वास्ते बड़ा वक्त चाहिए। अल्लाह को अकबर अल्लाह सैयदा उम्मे सुलैम रज़ी अल्लाह तआला अन्हा उन्हां दा खामन किते बाहर निकलिया होया किते काम तो जनाब अल्लाह को अकबर अल्लाह वो घर विच लेट आए ने काफी जनाब से बाद जिहाद तो वापस आए ने। इंज करके घर दे
اندر اللہ کو اکبر اللہ انہاں دا بیٹا دنیا تو جا چکی آوے رات دا وقت بیٹا دنیا تو جا چکی ہے خاوند گھر وچ آیا انہوں آندیاں نال بیٹے دی وفات دی خبر نہیں دیتی بے صبریو اور تو سن لو میرے نبی دی صحابیہ با صبر تے استقامت اب دیکھنا انہاں دے بارے تے اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ اکبر اے او صبر والے تے استقامت والے لوگ نے کہ جنات دے اوپر اللہ دے فرشتے سلامتیاں لے کر کے آیا کرتے نے جنت دیاں بشارتاں لے کے آندے نے رات نو دا استقبال کیتا رات بسر کیتی فوت ہوئے بچے نال دے کمرے دے اندر پایا گویا ساری رات اپنے خامن دے سکون دا خیال کرتی رہی رات دا وقت گزریا صبح سہری دا وقت ہوئے ناؤ انج کر کے اکھاں چتھروں نے تے کہندی ہے جان ساڈا پتر اللہ کو اکبر بڑا خوش ہویا کہندی ہے لیکن اللہ دی امانت اپنے مالک دے کول چلا گیا ہے کہندا تو مینوں کیوں نہیں دسیا کہن لگی میں تیرے سکون دی خاطر میں تینوں آندی دس دیندی ہے فوت ہونے والا تے پہلے ہی ٹر گیا میں تیرے آندی تینوں دس دی ہائے میں مر گئی ہائے میرا متھا ہائے میرا جسم ہائے میرا سر درد ہائے میری لتاں ہائے میرے ہاتھ ہائے میں مر گئی میں رڑ گئی میں ڈب گئی خامد ہوندے ہی جناب تیریاں گلاں سنن لگ پے اودی تھکاوٹ لتھن دی بجائے اور چڑھ جائے اودا دل کردا میں ہی کتے سر کندرل مار کے مر جا یا میں نکل جا باہر کتے دور چلا جاواں گھر وچ مڑ کے نہ آواں اوندی ہی پھوے کٹنیاں شروع ہو جاندیاں نے انج دے کم نہ کریا کر تیرا رشتہ اللہ نے آسماناں تے عظیم بنایا ہے اللہ اکبر خامن دا خیال کریا کر اللہ اکبر اللہ توجہ کر نظر آؤ کہندا تو مینوں دسیا کیوں نہیں کہندی میں دس دیندی تے کتے تیرے سکون وچ خلل نہ جاندا ہائے میں قربان جاواں کائنات دے لوگو میرے آقا فرماندے نے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جان دیو کائنات دے لوگو اگر میں چاہندا تے عورت واسطے میں کی حکم دیندا اللہ تو علاوہ کسے نو سجدہ جائز کوئی نہیں اللہ تو علاوہ کسے نو سجدہ جائز کوئی نہیں فرمایا لو کنت امرا اخذ ان یسجد کائنات دے لوگو اگر سجدہ اللہ تو علاوہ جائز ہوندا تے میں حکم دیندا عورت نو کہ اپنے خامد نو سجدہ کریا کر کڈا بڑا حق ہے تے بیان کرنے والا سب تو بڑا حق ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تو علاوہ بولو سجدہ جائز اے سارے جتیاں چھتراں دے لیک نے جڑے مالک نو چھڈ کے ہوراں دے پہ سجدے کر دے نے کل قیامت نو سارے نکھیڑے ہو جان گے اللہ تو علاوہ تے خالی سر تھوڑا جا جھکانا بھی جائز نہیں ہے تے اوتھے قدماں وچ سجدے پہ کر دے نے کئی لوگ اللہ انہاں نو ہدایت عطا فرما اللہ ایک کافر بھی پتھر دیاں مورتاں اگے سر جھکایا کر دے سن لیکن اللہ دے ہاں انہاں دی اوقات مچھر دے پر دے برابر بھی کوئی نہیں جڑے مالک نو چھڈ کے سجدے کتے اور کرن اللہ سونے دا ورد پکا تے غم تیرے مک جان گے اللہ سونے دا ورد پکا تے غم تیرے مک جان گے اللہ چھڈ کے نہ غیراں کول جا تے غم تیرے مک جان گے اللہ چھڈ کے نہ غیراں کول جا تے غم تیرے مک جان گے کہندا نہیں محمدی یہ لوگ سارے کہندے نے چکے ہوئے رکھاں نو ہی پھل بوٹے پیندے
نے آپ بھی دے اگے سارے نو جھکا پیغام تیرے مک جان گے دے اگے ہاں تو بھی سارے نو جھکا پیغام تیرے مک جان گے میرے آقا فرماندے نے اگر حکم دینا ہوندا میں عورت کو حکم دیندا کہ اپنے خامد نو سجدہ کریا کر ایک عورت دا حق کیے خامد جناب او دے حقوق کی نے فرمایا خامد زخماں دا پریا ٹوٹیا زخماں دا گھر وچ آئے عورت انہاں زخماں تے اپنی زبان دے نال بھی اگر چٹ کر کے خامد دا حق ادا کرنا چاہے تے نہیں کر سکتی خامد نو اللہ تعالی نے کس قدر حاکم بنایا ہے خامد نو کس قدر اللہ تعالی نے کائنات دے اندر کائنات دے رب نے بنایا فرمایا الرجال قوامون علی النساء جڑے مرد نے نہ عورتاں تے حاکم بن گئے نے اور مرداں دی فضیلت عورتاں تو زیادہ ہے اس واسطے اور تو اپنے خامن دا خیال کریا کر اپنے خامن دی عزت کریا کر اپنے خامن دا احترام کریا کر خامن گھر وچ آئے تے اٹھ کے تے جناب استقبال کریا کر اللہ اکبر اللہ آئیے توجہ کرنا صحیح بخاری شریف دے اندر روایت جداں دے پیر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کی فرمایا میرے آقا فرماندے نے خامد نو بھی چاہیے کہ اپنی عورت اپنی بیوی بنال حسن سلوک کریا کرے کیونکہ عورت جڑی نہ ٹیڑھی پسلی تو پیدا کیتی گئی ہے فرمایا اگر خامد نو سیدھا کرنا چاہے گا تو اینو توڑ بیٹھے گا تے نقصان اٹھائے گا اس واسطے فرمایا بہترین انسان جدا اخلاق سب تو اچھا فرمایا اس تو بھی بہترین وہ بندہ ہے جدا اخلاق گھر والے نال سب تو اچھا ہے فرمایا کسی دا کردار جاننا چاہندے ہو نا وہ ویکھو گھر وچ کیویں دا ہے کسی دا اخلاق ویکھنا جے نا ویکھو گھر وچ دا اخلاق کیویں دا ہے گھر والے بھی اودے تو راضی نے کہ نہیں اوے بار یاراں سجنا تے ہزاراں خرچ کر دینا کدی آکھی میں اپنی بیوی واسطے بھی فلاں چیز لے کے چلا جاواں کیوں نہیں دل وچ آندا یاراں واسطے جان بھی حاضر ہے خیرات بھی حاضر ہے سب کچھ تے بیوی گھر وچ بھکھا سو جاندی ہے تیرے انتظار دے اندر تے اج دے نوجوان نو اج دے خامد شوہر نو شرم نہیں آندی کہ یاراں تو ود کے اگر میرا کوئی دوست ہے تے گھر وچ بیٹھی اوویں جنوں میں نکاح کر کے گھر وچ لے کے آیا ماں باپ دے جگر دا ٹکڑا چھین کے جنوں میں لے کے آیا ماں وہ سب تو زیادہ حق رکھن والی میرے تے سب تو زیادہ حق گھر وچ اگر میری بیوی دے اللہ اللہ اگر سمجھ آ جاوے تے اللہ دنیا بہتر فرما دیں گے ساڈے سکون دا سبب بن جائے گا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے جدوں بندہ کھانا کھان لگدا ہے آؤ نا توجہ کرتے جانا ذرا جدوں بندہ کھانا کھان لگدا ہے انہوں چاہیے اوہی کھانا اپنی بیوی واسطے پسند کرے جو لباس آپ پہندا ہے آپ خریددا ہے انہوں چاہیے اپنی بیوی واسطے بھی خرید لوے جو بندہ اپنے لیے پسند کردا ہے اپنی بیوی واسطے بھی پسند کرے اللہ میں قربان جاواں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے ان کر کے نبی پاک ایک پیالے دے وچوں دودھ پیا کر دے جس جگہ تے نبی پاک اپنے لب مبارک لا کر کے دودھ پیندے میں بھی اس جگہ تو دودھ پیا کر دی اس پیالے دی اس جگہ تو دودھ پیا کر دی تاکہ محبت بڑھ جائے تاکہ پیار بڑھ جائے سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے ہن کر کے نویں شادی ہوئی نا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا
سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے آؤ نا محبوبہ اسی دوڑ لگائیے ویکھنا میاں بیوی دا پسندر پیار دوڑ لگائیے نا سیدہ عائشہ صدیقہ جت گئیاں سبحان اللہ اگے لنگ گئیاں نبی پاک پیچھے رہ گئے ایک وقت گزرتا گیا شادی دے کئی دن کئی مہینے گزر گئے عرصہ گزر گیا میرے آقا فرماتے نے عائشہ آنا ہون دوڑ لگائیے پھر دوبارہ دوڑ لگائی اج میرے پیغمبر جت گئے نے اج میرے محبوب جت گئے نے میاں بیوی دی منوسیت دا طریقہ ایک دوسرے دے نال کھیل بھی کریا کر ایک دوسرے دے ذہن میں بھی پڑھیا کر اور سونیا تیرے ذہن دا سکون تیری بیوی اج دی خواتین تیرے ذہن دا سکون تیرا خامند اے موبائل دی زندگی تو نکل لعنت پاؤ اس موبائل تے آنا اپنے خامند دی عزت کر موبائل نو چھپا دے کتے رکھ دے جدو خامند کر وچ آ جاندا ہے چھڈ دے نیٹ دی جان تے موبائل نو چھپا دیا کر اپنے خامند دی عزت کرنی شروع کر دیا کر او دے گھر وچ آم تو لے کے تے کم تے جام تک دی خدمت کریا کر اور مرد واسطے بھی اے لازم ہے جدو گھر وچ پیر رکھ لیندا ہے اپنے موبائل یار دوست اپنا کاروبار بزنس باہر ہی ختم کر کے آ جایا کرنا کیونکہ تیری بیوی تیری راواں تک دی کر دی اندر بیٹھی ہوندی ہے آ کے تیو دے نال تھوڑا جا خوش موڈ کریا کر خوشگوار اللہ اکبر اللہ کی کریے جی ہن معاشرہ ہی بدل گیا ہے ہن معاشرہ اجازت نہیں دیندا سی کی کرنے اسی کھارے وچ آنے آ تے پکایا کی ہے گل والی کہندی ہے لیائے کی ہو لیاندا کی ہے پکایا کی ہے پکانا کی ہے کھادا کی ہے کھاواں گے کی او یار اے سیاپے رہ گئے نے اے سارا کچھ رہ گیا ہے کدی یہ بھی کیا ہے کہ اج نمازاں کنیاں پڑھیاں نہیں ہیں اج نمازاں کنیاں پڑھیاں دین وچ بھی تھوڑی جی آپس معاونت کرو نا گھر والیے میں کرو باہر گیا سا تو میرے پیچھے نمازاں کنیاں پڑھیاں نے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دعا جیاں تے رحمت کرے کہو آمین اللہ دعا جیاں تے رحمت کرے کہ جڑے صبح ایک دوجے نو اٹھاندے نے اللہ دعا تے رحمت فرمائے فرمایا اللہ اس مرد تے رحمت کرے خامند شوہر دے جڑا اپنی بیوی نو صبح اٹھاندا ہے سحری ٹائم او دے منہ تے پانی دے چھٹے ماردا ہے او غصہ نہیں کردی مصلی تے دوویں جی بہ جاندے نے فرمایا اللہ تعالی اس عورت تے بھی رحمت کرے کہ جڑی اپنے خامند نو اٹھاندی اٹھو جی او دے منہ تے چھٹے پانی دے مار دی حدیث دے الفاظ نے او دے منہ تے پانی دے چھٹے مار دیے اونوں کہندی اٹھو جی اٹھ کے مصلی تے بیٹھدے نے رب رب کر ساڈے سیاپے ہی نہیں مکدے ساڈے گھراں دیاں ٹینشناں ہی نہیں مکدیاں سانو پتہ نہیں دیکھو کنے مہینے ہو گئے نے اسی ایک دوجے نو پوچھیا کنیاں نمازاں پڑھیاں اسی پوچھیا ہوے قرآن دی تلاوت کنی گھر وچ کیتی میرا او بچہ میری گل نہیں ماندا میرا او بچہ گل نہیں ماندا رزق جاندا کتھے وے جیب وچ پا کے آیا سا گھر آیا جیب خالی ہے وجہ یہ وے سونیا اسی گھر وچ دین دی معاونت نہیں کردے اسی رب نو یاد نہیں کردے بس ہانڈیاں کھان آئے اسی دنیا تے اسی صرف دنیا تے کھان پین عیش کرن آئے نا میرے ویر معاونت کرو میاں بیوی اے اللہ تعالی دے بہترین شخصیات نے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے مینوں تین چیزاں نال بڑی محبت ہے فرمایا مینوں خوشبو نال بڑا پیار ہے فرمایا نماز نال بڑی محبت ہے نماز میری اکھاں دی ٹھنڈک ہے فرمایا نیک بیوی نال مینوں بڑا پیار ہے تے بیویاں نیک ہون تے پھر پیار آندا ہے کہ نہیں آندا جے بیوی متھے تے وٹ پائے پھر انسان دے چہرے تے نفرت پیدا ہو جاتی پھر کئی وریاں تک نفرت جاندی نہیں میری اور تساں دے پیرو مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह फरमाते ने हुन्ना लिबासुल लकुम व अंतुम लिबासुल लहुन्ना। कायनात दे लोगो मर्द औरत दा लिबास है, औरत मर्द दा लिबास है। सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला बयान कर दे अल्लाहु अकबर मेरे पैगंबर ने फरमाया कि जेड़ा मर्द देखो लड़ाइयां दा सबब ते नुकसान ते नाफरमानियां किथों पैदा हुंदियां ने। मेरे आका फरमाते ने जिस औरत नु खामद बिस्तर ते बुलाए वो इनकार कर छड़े, कोई उज़र भी कोई नहीं, कोई वजह भी कोई नहीं, सारी रात फरिश्ते ओदे पे लानत करदे ने। ये हदीस मुबारक झगड़ियां दा सबब औरत। मेरी बहना तेनू खाना चाहिए, लिबास चाहिए, कपड़े चाहिए ने, चूड़ियां चाहिए ने, मेकअप चाहिए, सारा कुछ ते खामन तेनू आवाज देवे ते तू ना है ते फरिश्ते सारी रात तेरे पे लानत कर दे रहे। तेरे हक सारे खामन अदा करे, पोरियां ते चंडियां पै गई कम कर करके, तेरे तो जुदा रह के, इतने इतने दिन तेरे तो दूर रह के सिर्फ घर दा निजाम चलाने वास्ते खामद निकलिया है ते घर विच खामद आए तो ओदा इनकार कर छड़े। फरमाया सारी रात अल्लाह दे फरिश्ते ओदे ते लानत करदे रहिंदे। इथों तक हदीस मुबारक च मैं पढ़िया मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इथों तक बस नहीं, अगर औरत तनूर ते खड़ी रोटियां पई पकांदी है ते खामद नूं आवाज दवे, ओनू चाहिए रोटियां उत्थे छड्ड के अपने खामद दी फरमा बरदारी करे, छड्ड देवे सारे काम। ओए बीवी ना फरमान होए ते भावें नबी दी होए अल्लाह जहन्नम दा बालन बना दे। ते गल अहले हदीस दलील नल करदा है। मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीने ते नाज़िल होने वाला कुरान अल्लाह फरमाते ने ज़रबल्लाहु मसलन लिल्लज़ीना कफ़रू इम्रअत नूह व इम्रअत लूत कानता तहता अब्दैनि मिन इबादिना सालिहैन फकानताहुमा फलम युगनिया अन्हुमा मिनल्लाहि शैआ व क़ील उदख़ुलन नारा मअद दाख़िलीन। अल्लाह फरमाते ने जान दियो कायनात दे लोगो हजरत नूह दी बीवी ने नूह दियां नाफरमानियां कीतियां, अपने खामन दियां नाफरमानियां कीतियां ने। हजरत नूह दी बीवी नूं आख्या जा कश्ती विच सवार हो जा, ओ नहीं कोई ते हजरत लूत दी बीवी ने भी हजरत लूत दियां नाफरमानियां कीतियां ने। हजरत लूत ने भी आख्या सी आ जा मेरी गल मान ले ते असीं बस्ती छड्ड के चले जाइए, उन्हें भी इनकार की कर दिता। फरमाया वक़ील उदख़ुलन नार मअद दाख़िलीन। अल्लाह ताला ने दुआ नूं जहन्नम दा बालन बना दिता है। आ सोनिया जिथे असीं दुनिया दे कम्मां दे अंदर मुआवनत करने आदियां बीवी दी सानू चाहिए दीन दे कम्मां विच भी मुआवनत करनी, क्योंकि अल्लाह कह रहे ने कुरान पाक अंदर ओ कायनात दे लोगों अपने घर वालियां नूं जहन्नम दी अग तो बचा लवो। फरमाया थोड़ा जा पीछे सूरत तहरीम दे अंदर चले जाइए। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलीकुम नारा वक़ूदुहन नास वल हिजारा। कायनात दे लोगों आप भी अग तो बच जाओ ते अपने घर वालियां नूं भी जहन्नम दी अग तो बचा लो, क्योंकि उस अग दा ईंधन जहन्नम दा ईंधन पत्थर ते इंसान बन जाणगे। इस वास्ते अपने घर वालियां नूं बचा लवो। अल्लाहु अकबर। अल्लाह अगर रिश्ता बड़ा प्यारा प्या ने बताए, मियां बीवी दा प्यार बड़ा प्यारा प्या चलता है, किसी तीसरे शैतान नूं इजाजत नहीं, किसी तीसरे शैतान नूं शैतानियत नहीं करनी चाहिए। उन्हां दुआं मियां बीवी दे अंदर दरार पैदा कर देवे। मेरे आका फरमाते ने जेड़ा कता तल की करदा है कायनात तरफ क़यामत वाले दिनों दे नाल कता तल की कर लवेगा। फरमाया कायनात दे लोगों रिश्तेदारियां जोड़िया करो, तोड़िया ना
کرو کیونکہ اللہ نے رشتے داریاں جوڑن دا حکم دیتا ہے رشتے داریاں توڑن دا حکم نہیں دیتا تو میاں بیوی دا حق دے دیئے کہ جدوں مفلسی آ جائے کوئی قید آ جائے یا پیسے مک جان دولت مک جائے پھر صبر کرنا پڑے گا پھر تھوڑا جا کمپرومائز کرنا پڑے گا بیوی تمہیں صبر کر لے خامند تمہیں صبر کر لے تمہیں صبر کر لو اللہ تعالیٰ فرماندے نے ان اللہ مع الصابرین صبر کر لو اللہ اکبر اللہ جدو ہجرت کی مکے دے اندروں مدینہ منورہ دے اندر آئے نے اللہ دے نبی دی سواری حضرت ایوب انصاری دے کرتے آ کر کے رک جاندی ہے نبی پاک نو ملن والے بڑے بڑے آ رہے نے بیعت کر رہے نا حضرت ایوب انصاری تے انہاں دی بیوی انج کر کے گھر دے اندر موجود نے نبی پاک نو انہاں نے عرض کیتی ریکویسٹ کیتی کہ یا رسول اللہ تسی اوپر والی منزل تے چلے جاؤ جڑی کھجی کھجور دی بنی ہوئی اسی تھلے گزارا کر لواں گے میرے آقا فرماندے نے ایوب نہیں تو اوپر رہ لے کیونکہ مینوں ملن والے بار بار آ رہے نے انج میں اتے جاواں گا تے تانوں تھلے دقت آئے گی پریشانی آئے گی میرے آقا نے انج کر کے تھلے اپنی آرام گاہ بنا لئی تھلے ٹھہر گئے تے اوپر او دوویں جی ٹھہر گئے نا انج کر کے ایک او کونے اندر بیٹھے تے کیس کونے دے اندر دوویں جی بیٹھے نے تے درمیان دے اندر ایک پانی دا مشکیز ہے تے پیاس بڑی لگی ہے رات دا پہر گزر گیا دے دوویں مشکیزاں نہیں پکڑ دے پانی نہیں پکڑ دے او بھی صبر کر دے تے او بھی بھئی صبر کر دیے گھر وچ مہمان آ جائے تے میری بہنا صبر کریا کر تحمل دا مظاہرہ کریا کر کر کے حضرت ایوب انصاری نو پوچھیا تو پانی کیوں نہیں پکڑیا کہنے لگی اسی اگے ہو کر کے پانی پکڑیا کتے محبوب تے سر تے قدم اونچے نہ ہو جاون تھلے ساڈی سرکار کتے ساڈے پیر نبی پاک دے سر دے برابر نہ آ جاون اے میں بھی صبر کیتا تے میری گھر والی نے بھی صبر کر کے دکھایا انج دا صبر کر اللہ دی قسم تیرا گھر جنت دے باغ بن جائے گا تیرا گھر جنت دی خوشبو بن جائے گا تے روشندار بن جائے گا کیونکہ دوویں ہن لباس لکم وانتم لباس لہن دوویں ایک دوجے دا خیال کریا کرو اللہ اکبر اللہ میاں بیوی اللہ تعالیٰ نے بڑا ہی مقام والا رشتہ بنایا ہے میرے آقا فرماندے نے آپس دے اندر محبت تے پیار انہاں دا اگر کسی نے برداشت نہیں ہوندا انہاں دے گھر وچ جھگڑے نہ لڑائیاں نہ کریا کرو تے عورتاں نوں بڑا اے مسئلہ ہوندا ہے پنڈ دیاں بیبیاں رل کے گھر گھر چکر لاندیاں نے موبائل بڑا بڑا سیاپا اے موبائل یقین جانو اکثر عورتاں نے موبائل پھڑیا ہوندا ہے تو سمجھدیاں نے کہ ہن اسی جو ٹھڈ وچ نا سارے ہی کڈ دئی اج اسی گھنٹہ لا کے پیکج مکانا ہے تے اودیاں بھی کرنیاں نے چگلیاں اودیاں بھی بغاوتاں تے ایک گھر جڑیا نہیں رہن دینا اینو اسی توڑ کے ان للہ و اے بیبیاں نو موبائل تو جان چھڑاؤ اے عورت موبائل دے قابل نہیں میرا تجربہ اے عورت موبائل دے قابل نہیں کیوں کیونکہ موبائل فساد ہے اور 99% ایک گھر دی دوجے گھروں لڑائی پتہ چلدا ہے بی بی نے فون کر کے دسیا ہے ہلے او گھر والے پہنچے بھی نہیں ہوندے انہاں نوں پہلے ہی خبر پہنچی ہوندی ہے جی تواڈے گھر وچ یہ مسئلہ بن گیا اے موبائل شیطان ہے جڑا گھر گھر دیاں خبراں دور تک پہنچاندا ہے خواتین مسلماناں دی عورتوں مسلمان بن کے دکھاؤ کہ ساڈے پاکستان دا یہ معاشرہ بن چکا ہے کہ خامد دی بستی او جناب کرن لگیاں چک دیاں نہیں پریشان نہیں ہوندیاں خامد دی بستی ہر اگے تے دوجی بی بی بڑے غور دے نال سوندی ہوندی او اس واسطے غور نال نہیں سوندی کہ اے میری بہن گل بھی سناندی ہے بلکہ او اس لیے غور نال سوندی ہے ایدیاں مکم تے میں بھی سناواں
انہوں انتظار ہوں کہ اے دیاں مکن میں بھی شروع کراں تے بڑے بڑے جوڑے اللہ نے پیدا کیتے نے جنہ دیاں محبتاں دیاں مثالاں کائنات دے رب نے قائم کر دیتی بابا جی ابراہیم نے جدو اپنی بیوی سیدہ ہاجرہ نو جنگل بیابان وچ چھڈیا بابا کتھے چھڑ چلنے تے بابے نے اشارہ کیتا آسمان وال بی بی کہندی بابا جی جاؤ جدے آسرے تے چھڑ چلے ہو او جانے تے پالن والا جانے تے اسی جانیے ساڈا معاملہ مالک نال تسی جاؤ جڑے کام تے اج دی عورت نو دین دی خاطر اس طرح اگر چھڈنا پے جائے کیتے تے برداشت کوئی نہیں اگر خامد نیکی دے رستے چ نکل جائے نا جی نہ جایا جے اے مولویاں دا کام تسی نہ جایا جے جلسے تے تسی نہ جایا جے سانو چھڈ کے سیدھے پچھوں مر جاواں گیاں اللہ معاف کرے انج دے رویے اج دیاں خواتین دے بن چکے نے کہ جویں غزہ دے اندر بمباری ہو رہی ہے تے او دے تھلے آ گئیاں انا للہ و انا کادے یار رولے کادے سیا اتنی خوبصورت اللہ نے اولاد عطا فرمائی اور نعمتاں عطا فرمائیاں آؤ ایک دوجے دا خیال کرو پیار کرو محبت کرو میرے اور تساں دے پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات ذی وقار میرے پیغمبر دا نام آوے محبت نال پیار نال درود پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے ایک صحابی ہن کر کے اپنے دوست صحابی دے گھر وچ چلے گئے نے نا گھر وچ جاندے نے تے کی دستک دتی دروازے تے اللہ اکبر اللہ عزیز سنا پس دے اندر انہاں دی گھر دے دوست دی بیوی او دے وال انج کر کے بکھرے ہوئے تے بڑا گندا حال اللہ اکبر اللہ نو پوچھیا باجی جان اے کی مسئلہ ہے تہاڈا بڑا گندا کیوں حال ہویا وے او کہن لگیاں میرے گھر والا میرے حق نہیں ادا کردا او کہندے کیویں حق نہیں ادا کردا کہندے چلو اج کھانا کھانے اکٹھے تے ویکھ لواں گے او گھر وچ صحابی آئے نے تے کھانے دا انتظام کیتا انہاں نے پوچھیا جی کھانا تسی میرے نال کھانا وے کہن لگا میرا تے روزہ ہے تسی مہمان ہو تسی کھانا کھاؤ بیوی کہن لگی دیکھو ذرا جدوں گھر وچ آندے نے تے نہ روزہ رکھیا کھندا ہے پھر میرے حق کیویں خامد ادا کرے گا اللہ اکبر اللہ میرے آقا فرماتے نے دوسرے دے حق تانوں ادا کرنے پین گے اگر خامد تانوں اے چاہیے کہ ہر وقت روزہ ہی نہ رکھدا رہے بلکہ گھر وچ آئے تے اپنی بیوی دے نال محبت تے انس دے معاملات تے محبت دی باتاں کرے اے دے نال اللہ تعالی عزت تے محبت قائم فرماندے نے اللہ اکبر اللہ اب انہاں دی گل سن لو صحابی دی کہن لگیا جڑی میری بیوی ہے نا میں جدوں گھر وچ رات نو آنا وا اے نفل شروع کر دیندی ہے قیام کرنا شروع کر دیندی ہے دنے میں روزہ رکھ لینا تے رات نو قیام کردی رہندی ہے انہاں نے پوچھیا او کہن لگی گل سنن نہ دیا بندیا او جدوں نہیں میرا خیال نہیں کرنا تے کرنے سنوارنا میں کدے واسطے وے جدوں نہیں میرا خیال نہیں کرنا تے میں تیار کدے واسطے ہونا ہے اگر اے نہیں میرا خیال نہیں کرنا تے رات نو میں کدا انتظار کرنا ہے آ سونیا میرے آقا فرماندے نے ہر بندہ کردا رائی ہے اے دے کول قیامت والے دن دے بارے سوال کیتا جائے گا مرد دے کولو عورت دے بارے تے عورت دے کولو مرد دے بارے سوال کیتا جائے گا اللہ اکبر اللہ میرے آقا فرماندے نے جڑا بندہ کھانا کھائے اپنے ہاتھ نال لقمہ توڑ کر کے اپنی بیوی دے منہ اندر اگر لقمہ تے کھانا ڈال دے میرے آقا فرماندے نے اللہ تعالی انہیں صدقے دے برابر ثواب عطا فرما دیندے نے اگر کھانا اپنی بیوی نو کھلائے بیوی کھانا اپنے خامد نو کھلائے اللہ صدقے دا ثواب عطا فرما دے نے ایک جوائنٹ فیملی دے اندر
اگر ایک دوسرے کو کھانا کھلایا جائے تے نہ کوئی جناب گھر وچ سس ویکھ سکدی ہے نہ سسر ویکھ سکدا ہے نہ باپ ویکھ سکدا تے نہ والدہ ویکھ سکدی ہے انج نہیں ہونا چاہیدا اے محبت تے پیار دا حکم اللہ تے رسول نے دتا ہے میاں بیوی نوں دی زندگی بسر کرن دیو نہ تراڑا پایا کرو سس نوں چاہیدا نے جویں تو اپنے خامد کو عزت چاہنی ہے اے تیری بہو بھی اپنے خامد دے کو عزت چاہندی ہے جویں تو کسے گھر دا پھل لے اے بہو بھی کسے گھر دا پھل لے جویں تو کسے دے جگر دا ٹکڑا ہے اے بہو بھی تے کسے جگر دا ٹکڑا ہے اینو ذلیل نہ کریا کرو گھر اندر اس بچی نوں پریشان نہ کریا کرو اے منہ تے تھپڑ نہ ماریا کرو اے تذلیل نہ کریا کرو انہاں بیٹیاں دا خیال کریا کرو میرے پیغمبر نے فرمایا کل قیامت والے دن اگر کوئی لڑے گا مارے گا جھگڑا کرے گا گالی کٹی ہوئے گی انہاں دا حساب و کتاب ہوئے گا حتیٰ کہ دو جانور آن گے انہاں دے سنگا پسندر پھسے ہون گے انہاں دا بھی بدلہ دتا جائے گا وہ بھی ٹکڑا مارن گیا پسندر انہاں دا بھی بدلہ کر کے انہاں نو ختم کر دتا جائے گا تے جڑے انسان ایک دوجے نال نفرت کردے ہون گے قیامت والے دن انہاں دا بھی حساب و کتاب اللہ دے دربار اندر ہوئے گا او گھر کسے دا اجڑے خوش نہ ہوئے جی او گھر کسے دا اجڑے خوش نہ ہوئے جی رو رو کے بدیاں اپنی اپوئے جی او سب تو عبرتناک ہے قبر سے تان میاں ستے نے جتھے چودھری نالے خان میاں فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم